السلام علیکم، میں تہاڈا اپنا سجاد مغل ڈسکے والا تے اج اسی آئے آں گوجرانوالے سیری کرن تے میں تے میرے بھائی، تے بھائی نوں ذرا ہڈن رکھنا اے کیونکہ گھر دیاں توں اسی لک کے آئے آں، گھر دس کے نئیں نا آئے ہے۔ تے ایویں گھر دیاں ویڈیو ویکھ لئی تے اوہناں نے کلاس لا دینی۔ تے اج اسی آئے آں گوجرانوالے محلے بطخاں والے بھائی۔ ہاں جی۔ اسی محلے بطخاں والے آئے آں تے تہانوں وکھانے آں کہ ایتھے ماشاءاللہ دن چڑھیا تے لگ رہیا ایس طرح کہ ایتھے رات پئی کوئی نئیں ہے۔ تے نال نال چلدے جانے آں، نال نال تہانوں دکھانے آں ایتھے ماشاءاللہ۔ اسپیشلی جیہڑا نا سیری کرن لئی آئے آں۔ پہلے 2 سال پہلے آئے سی نا بھائی؟ ہاں، 2 سال ہو گئے، 2 سال لنگھ گئے، پتہ نئیں لگیا۔ 2 سال۔ 2 سال پہلے آئے سی تے اوہ سیری بھل نئیں سکے اسی۔ تے اج سوچ سوچ کے جیہڑا نا اوہ بھکھ لگ گئی سی ٹائمو ٹائم ای، تے میں اج چلیے فیر جا کے محلے بطخاں والے جا کے نا کوئی بطخ بطخ ویہنے آں۔ ہاں۔ ہیں؟ ہن ویہنے آں جا کے، بطخ لبھدی اے، چوپڑ لبھدا اے۔ ہاں، جے لبھ جائے۔ جے لبھ جائے تے گائز ساڈے نال وی تہانوں وکھانے آں فیر، اللہ دا ناں لے۔ لو جی، اسی آ گئے آں ماشاءاللہ محلے بطخاں والے تے ایتھے تے ماشاءاللہ پورا دن چڑھیا ہویا تے اسی تہانوں دکھانے چلنے آں۔ نہیں، وہ پیچھے، سب توں پیچھے نا۔ اسی تہانوں دکھانے چلنے آں ماشاءاللہ ایتھے تے ایہہ دیکھو نا پورا دن چڑھیا، ایس طرح لگدا اے بھئی دن چڑھیا۔ ایتھے تے ماشاءاللہ اینے دن چڑھیا۔ تے نال چلنے آں، دیکھنے آں۔ بھائی نے تے کہیا سی کہ بھائی تسی کی کھانا؟ مگز۔ بھائی نے تے مگز کھانے تے میں کھانے نیں پاوے۔ پاوے بھاویں گھروں کھا لئیے، بھاویں باہروں کھا لئیے، باہر پاوے کھانے نیں۔ ایتھے تے ماشاءاللہ پورا دن چڑھیا۔ ایدھر منا جی نان چنا پلانٹ اے، ایدھر امرتسر چھوٹے سری پائے تے بٹ ٹکا ٹک۔ بابا جی، ایہہ ویکھو، ایتھوں نئیں تہانوں لبھنے ٹکا ٹک، تسی کہے ٹکا ٹک تے۔ او نہیں، نہیں، نہیں۔ بابا جی، ہن ویکھنے آں بھائی میرے کی کھوان گے سانوں۔ ایتھے تے ماشاءاللہ گوجرانوالے دے وچ دن چڑھیا۔ ایہہ گوجرانوالہ محلہ بطخاں والا، بختاں والا۔ ایہہ دکان۔ کیہڑی؟ ایہہ والی حاجی عبدالغنی دے سری پاوے۔ بابا جی، اوہ اندر پیا۔ ایہناں کول مگز تے نئیں ہے۔ ہن چلنے آں گائز اندر تے ویکھنے آں بھائی کی کھوان لگے نیں۔ نال تہانوں اوہناں the review کروانے آں ایتھے نا مٹھا مٹھا۔ بھائی وڈا جیہا دیگچا لایا اوہنے سکھاں دے دور دا، بہت پرانا۔ نال پتیلا لایا بھائی ہوراں نے۔ تے ایتھے پورا اپنا جیہڑا شہر وسدا پیا ماشاءاللہ۔ تے انج ای لگدا کہ جیویں دن چڑھیا۔ تے اصل ایہناں کچھ ستویں دی رات اے تے اس توں بعد صبح جمعہ چھٹی اے تے سارے لوک انجوائے کرن لگے۔ انجینئراں تے بھلواناں دا شہر۔ ویکھو، کھاپے کھان واسطے عوام ادھی رات نوں وی ماشاءاللہ پھر رہی اے، لسیاں چل رہیاں نیں تے ناشتے چل رہے نیں۔ ساڈی لگدا واری آن توں پہلاں کم ای نہ مک جاوے۔ ایہہ چھوٹے پائے ایہناں دے بڑے مشہور نیں۔ پچھلی دفعہ وی ایتھوں کھادی سی بابا جی، پچھلی دفعہ وی ایتھوں کھادی تے بڑا مزہ آیا سی۔ جگہ ایہناں کول تھوڑی جیہی، ماشاءاللہ رش بہت زیادہ اے۔ تے نال فیر تہانوں وکھانے آں اسی، ساڈے نال رہیو جے۔ اسی آئے تے جگہ ای نئیں بہن واسطے، ساری کلیئر اے۔ ایہہ بھلوان نیں دوجے والے دے۔ اسی ڈسکے توں اسپیشل جیہڑا نا آئے آں ایتھے۔ تے بہن دی جگہ نئیں لبھدی پئی۔ بھائی میرے کول بہن دی جگہ لبھدے پئے نیں۔ اسی کوئی جگہ لبھ کے تے بہنے آں۔ بھائی جی، جگہ تے کوئی نئیں ہے، تے فیر پوڑیاں تے بہہ چلیے۔ ہاں۔ ہیں؟ دعا کرو ساڈے واسطے، سانوں جگہ لبھ جاوے۔ بھائی، سانوں بہن بہون واسطے جگہ جگہ کوئی نئیں لبھی تے باہر لائناں لگیاں نیں ماشاءاللہ۔ میں تے بھائی ہوری جیہڑا نا باہر آ کے کھلو گئے آں، بھائی ہوری وی کھلوتے نیں، میں وی باہر آ کے کھلو گیا۔ تے ایہہ سچ ای سیانے آکھیا کہ بھائی گوجرانوالہ جیہڑا شہر اے نا، ایہہ بھلواناں دا اے، ایہہ کھان پین دے بڑے شوقین ہوندے نیں۔ ایس رش تسی دیکھ سکدے او کہ ماشاءاللہ بڑی بڑی دوروں جیہڑا نا لوک آئے نیں اپنا سیری کرن لئی۔ دیکھ سکدے او جتھے تک نظر جاندی اے تہانوں خلقت ای خلقت نظر آ رہی اے۔ ٹولیاں دے ٹولے آئے نیں لوک۔ تے دیکھو اسی اندر اسی کچھ دوستاں دے نال گپ شپ ہوئی اے، اوہناں دسیا کہ اسی حافظ آباد آئے تے لگدا ساڈی قسمت وچ ایتھوں دی سیری نئیں سی ہے۔ اسی ہن اک کے واپس ٹر چلے آں۔ تے بھائی ہوری کہہ رہے نیں کدھرے دیسی اپنا مرغ لگدا باہر، باہر چلے آں۔ ہالے وی دیکھو جنتا آ رہی اے تے لسیاں لگ رہیاں نیں بابا جی۔ گوجرانوالہ، گوجرانوالہ۔ ٹھیک اے، من گئے آں بھائی بھلواناں نوں۔ باقی بھلواناں دا شہر اے، کھان پین دے ایڈے شدائی بندے، ایڈے کھان پین دے شدائی۔ ایہہ تسی دیکھ سکدے او۔ سارے شوقین بڑے نیں کھان پین دے۔ سارے کھان پین دے شوقین بڑے آ جی ایتھے۔ اسی ہن فیر انج ای واپس ٹر چلے آں۔ ہن جا کے ویکھدے آں کی لوانے آں باہروں، سانوں کی لبھدا۔ ایتھوں سانوں کوئی چیز نہیں لبھی اے تے رش ای بڑا سی، بہن واسطے سیٹ نہیں ملی۔ اسی ہن ٹر چلے واپس۔ نہیں یار، مہربانی۔ یقین کرو گائز، فوڈ سٹریٹ توں باہر نکلے آں، نال ای گلی جیویں ٹرن کیتی اے کہ بالکل سنسان اے، جیویں کوئی محلے دے وچ کوئی رہندا ای کوئی نہیں اے، ٹھیک اے۔ تے اینا رش، اینا رش، پتہ نہیں کتھوں کتھوں لوک آئے نیں، اللہ خیر کرے۔ تے بڑی بڑی دوروں لوک آئے نیں سیری کرن واسطے۔ میں تے میرا بھائی ہن اسی پیدل ای جا رہے آں، اللہ دا ناں لے کے۔ ہن جا کے روڈ تے کوئی نہیں۔ تے بابا جی، ٹر نا چلیے جتھے کوئی افطاری سحری سوری کرواندے نیں؟ ہاں، میں اوہی کہہ رہیا کوئی۔ سانوں لگدا اوتھے جانا پینا اج۔ ہاں۔ دل کے ارمان آنسوؤں میں بہہ گئے۔ ٹھیک اے، چھوٹے پاوے کھان آئے سی، وہ پروگرام بیچ میں رہ گئے۔ وڑ گیا پروگرام، وڑ گیا۔ پروگرام، بھائی ہوری اندر پروگرام وڑ گیا۔ ہن گائز چلے آں، ویکھنے آں بھائی ہوری کتھے لے کے جاندے نیں۔ تے جے لبھ جائے ہن اوتھے وی۔ ہیلو، اگے گل سن لو، جے لبھ جائے۔ ایہہ تے فیر آپشن ای ہو گئی نا فیر۔ نہیں، مک نہ نا گیا ہوئے۔ ٹر ٹر کے تے اونج بھکھ لگ جانی اے، جے اک چکر ہور لانا پے گیا نا۔ یار، کچھ نہ گائز، ہن پہنچ کے تہانوں فیر وکھانے آں کتھے ٹر فیر۔ اوئے، گزراں دی عوام کھل پئی اے سویرے سویرے۔ کوئی شے نہیں ایہناں چھڈنی، ایہناں پتیلے وی چٹ کر جانے نیں۔ ٹھیک اے، ساڈا جیہڑا سفر اے نا، ایہہ رائیگاں ای جائے گا۔ ٹھیک اے، تے لو، مزے دی گل دساں، گڈی وی اس خوشی دے وچ نا، سحری دی خوشی دے وچ گڈی وی ان لاک چھڈ گئے۔ بابا جی، گڈی ان لاک آ جے۔ اچھا جی۔ جینوئن گل اے، میں تے چابی ہن کڈھی اے۔ Very nice. ویکھ لو گائز، ایہہ فیر ساڈا اوہ حساب ہونا، نہ پاوے لبھے نہ گڈی لبھی۔ ہاں۔ پاوے سی سانوں۔ ہو تے پرینک ای گیا۔ بہرحال چلو چلنے آں۔ بھائی ہوری وی ڈراندے پئے نیں کہ اوہ وی لبھے تے مینوں لگدا اج گھر جا کے بابا جی اوہی فیر بیگم جی دیاں ہتھ دیاں کھانیاں پینیاں نیں۔ ایہہ ہن رب ای جاندا، چپیڑاں یا فیر روٹیاں۔ چلے آں اسی ہن، اللہ خیر کرے۔ گڈی اسی آ پرتا دتی، مٹھا پا کے چلیے ذرا۔ اوئے، اسی آ گئے ہن تلے روڈ تے، تے نعمانیہ چونک دے نال بالکل نزدیک آ۔ نال پچھے لوہیا مارکیٹ اے، ایتھوں چادر شادر لبھدی اے تے ایہہ سجے کھبے ہارڈویئر دیاں دکاناں نیں، جتھوں ہول سیل دا لکڑی دا سامان ملدا، ہارڈویئر دا ملدا۔ تے چلنے آں، بھائی ہوری آہندے نیں امید تے ایتھے وی کوئی نہ کوئی شے لبھے۔ تے ویکھنے، ایتھے ای ماشاءاللہ رش لگا وا وی تگڑے قسم دا۔ بھا جی، اج مینوں لگدا اسی اٹھ پہرے روزہ رکھنا۔ اج گھر ای جانا پینا اے۔ اج گھر وی جواب دے آئے آں تے لگدا اج ایتھوں وی جواب ای اے۔ تے ایتھے ماشاءاللہ ویکھ لو، رش لگا وے۔ تے ویکھنے آں جے کوئی جگہ مل جائے سانوں بہن واسطے۔ بابا جی، ایتھے ای کرسیاں لوا لئیے۔ بھائی جی۔ ہاں ہاں۔ اپنیاں کرسیاں لبھ لئیے، ٹیبل اک پیا تے آ دا، ترلا پانے، دو کرسیاں سانوں لا دیوے تے۔ ہیں؟ پچھ تے لئیے ہے کی کی اے۔ بابا جی، بڑے بڑے دوروں اپنا جی آئے نیں سارے۔ ایہہ جی اپنا فرائی دال مکھنی، چکن کڑاہی، مٹن کڑاہی، رش وی ویکھ سکدے او۔ نال ایہناں دی فریش لسی اے۔ بھائی جان دی مشہور کیہڑی شے وے؟ پتہ نہیں۔ کیہڑی چیز بھائی؟ ہر شے مشہور اے، سبحان اللہ۔ انج تے نہیں آہندے بھلواناں دا شہر۔ بابا جی، ہر شے ای رگڑی جاندے، ہر شے ای۔ لگ رہے نیں اپنا مرغ تے کوفتے۔ سانوں بس بہن واسطے جگہ لبھ جائے۔ اوہ اک خالی ٹیبل تے پیا ہویا، پر کرسیاں کرسیاں کوئی نہیں۔ بھائی، اسی اک دوجے دے ولاگ چ آ رہے آں۔ بھائی ہوری پچھوں آواز دے کہندے نیں، تسی میرے ولاگ چ آ رہے او۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہیلو، اودھروں وڑے، ادھروں نکل آئے۔ او بھائی، گلیاں پھرانیاں جے سانوں۔ میں وی اوہی ویکھ رہیا کہ کرنا کی اے۔ میں تاں بڑا راضی آں، میں تاں جگہ لبھ لئی اے۔ جگہ، میں وی جگہ ای ویکھ کے آیا۔ اک منٹ۔ بابا وی اوہناں دا ای آ۔ ویکھو صحیح حال، سارے بک نیں باہر مین روڈ دے اتے وی۔ وعلیکم السلام، کی حال، ٹھیک او؟ ایہہ بھائی ہوری، بھائی تسی وی آئے او ماشاءاللہ۔ بالکل، ایہہ ساڈا گروپ بیٹھا اے ماشاءاللہ، سارے اپنے بھائی نیں، سحری کرن آئے نیں سارے۔ تے مینجمنٹ نال بس اسی وی غلطی دے نال اج آ گئے جی ڈسکیوں۔ نہیں نہیں بھائی جان، تسی ساڈے مہمان او۔ سارے اسی ادھر فوڈ سٹریٹ پھر کے آئے آں، کوئی جگہ نہیں بہن لبھی تے ایتھے وی لگدا کوئی نہیں۔ نہیں نہیں بھائی، ایتھے تاں۔ جگہ ایہناں نوں وی کوئی نہیں لبھی، کھلوتے آ وی نیں ساڈے مگر۔ باقی بہرحال گلاں دیاں گلاں، سارے نا پورا گوجرانوالہ خوش مزاج لوک نیں تے جیہنوں جیہنوں اسیں ملے آں، ہر بندے نے خوش ہو کے ویلکم کیتا تے خوش ہو کے گل کیتی اے۔ تے ایس گلوں جیہڑا نا بہترین مزہ آ گیا۔ باقی ہن روٹی کھان لئی لبھے نہ لبھے، سحری ہووے نہ ہووے، پر ایتھے دے لوکاں نال مل کے مزہ آ گیا۔ ہن ویکھنے، بھائی ہوری ساڈے بار بار گواچ جاندے نیں، ایہہ تے چلھے دے دوالے ہوئے نیں۔ بھائی جی۔ جی، ایتھے ویکھو بس۔ سر، ویکھ کے گزارا کرنا۔ بابا جی، اج آ گئے آں تے کوئی دے وی دیو کچھ۔ ایتھے وی لگدا اے کہ چل رہیا۔ بابا جی۔ ہیں؟ ایہہ وی لگدا، ویکھو نا، ایتھے وی اینڈ ای رہ گیا۔ ہیں؟ بھائی، لگدا کہ بھکھے ای جانا اے۔ اوہ تے سنیا سی کلے آئے آں، کلے ای جانا، پر بھکھے آئے، بھکھے ای جانا۔ 1600 کڈھو یار۔ باقی ہن ویکھدے آں۔ 1600 کڈھو۔ ریکویسٹ کرنے کسے بھرا دے۔ اندر وی لبھ جا سانوں۔ ایتھوں وی جواب ہو گیا، ایتھوں وی جواب ہو گیا سانوں۔ ایہہ بھائی ولاگر نیں، ولاگ بنان لئی آئے نیں باہر۔ اسیں بھکھے چلے آں ایتھوں۔ فوڈ سٹریٹ چوں نکلے آں، اوتھے بھکھے آئے تے ایتھوں وی کوئی شے نہیں لبھی۔ بھا جی، ہاں۔ کسے جنم دا بدلہ لے رہے او ساڈے کولوں؟ میں تے نہیں لے رہیا۔ ساری عوام جیہڑی اوہ سحری پئی کردی اے تے اسیں روڑا کچھنے پئے آں۔ ایتھے یار نہ ہو گئی، ایتھے وی دیسی ککڑ مک گیا لگدا، فیر آپ ای کسے چکنا پینا۔ نہیں، اسیں ایس طرح دی جگہ تے کھا وی نہیں نا سکدے۔ ہائے۔ چلو خیر، ہن بھائی ہوری لے کے چلے نیں کسے جگہ تے، ویہنے آں ہن کتھے چلنے آں۔ اوتھوں جو وی لبھا کھا لینا چپ کر کے۔ جو وی لبھا؟ ہاں۔ چلو جی، ڈن ہو گیا بھائی، جو وی لبھا کھا لاں گے۔ ہن چلے آں، ہن کدھر نوں اسیں؟ ایہہ باہر کڈھو، مین تے۔ مین تے۔ کی ناں اے چونک دا؟ ایہہ کی ناں اے ایہدا چونک دا؟ نہیں، نہیں۔ گوندلاں والا چونک ای بابا جی۔ ہاں، گوندلاں والا، نعمانیہ روڈ، گوندلاں والا۔ نعمانیہ روڈ تے پچھے وے نا؟ ایہہ نعمانیہ روڈ۔ اچھا، ایہہ نعمانیہ روڈ اے۔ ہن اسیں واپس گوندلاں والے چونک ول چلے آں۔ دعا کریو ساڈے واسطے کچھ لبھ جائے۔ ہوٹل اے۔ ہوٹل اے؟ نہیں، اوہ انج ای اے یار۔ دال چاول تے بابے لبھ رہے نیں، پر دال چاول کھانے نہیں اے۔ باقی گائز، دعا کریو سانوں اج کسے دی آہ ای لگی جے فیر۔ بڑا سسٹم ای یار، عوام تے انج آ کے بیٹھی دی اے، پتہ نہیں کدوں کدوں دے اوہ آ کے بیٹھے دے نیں۔ بالکل، بالکل۔ اسیں تے اپنے نوں کہیا کہ بھئی ٹائم بڑا جیہا پیا وے تے چلنے آں، 3:15 ہو گئے نیں تے بس دعا کریو کوئی شے لبھ جاوے، باقی امید کوئی نہیں لگ رہی۔ ہن بابا جی باہر مین روڈ تے۔ مین تے کڈھو بالکل نال۔ او فیر گائز، اوتھوں کھجل خراب ہو گئے نا، پل دے تھلے نال ای نرالا ہوٹل اے۔ بھائی ہوری آہندے نیں ایتھوں کوئی نہ کوئی شے لبھ جائے گی۔ بس دعا کرو کوئی لبھ ای جاوے، ٹھیک اے۔ تے جا کے ویکھنے آں ایہناں کول وی، ایہناں کول وی ماشاءاللہ باہر عوام دا رش تے لگا ہویا اے۔ ہاں جی بابا، سیٹنگ دا کی، سیٹنگ ہے وے؟ سیٹنگ تے بڑی اے۔ ایتھے ماشاءاللہ مچھی اے تے دال قیمہ اے، مغز اے۔ مغز اے مک گئے۔ دو مچھلیاں بس رہ گئیاں نیں۔ کنیاں؟ دو۔ بندے وی دو۔ بھائی فیر نہ ای ہوئی کہ ایڈی دور پینڈا وی کڈھیا۔ تسیں مچھلی کھاؤ گے، میں دال قیمہ۔ قیمہ اے نا؟ صرف دو مچھلیاں نیں۔ یار سانوں، اسیں نور بابے توں سپیشل نکلے آں، ایتھے جاؤ۔ ایتھے وی نہ ای۔ ایتھے وی بھائی ہوری کہندے نیں مکیا سی، تسیں کڈھتیاں ہن فیر وی۔ مینوں لگدا جیویں آئے سی گھروں، اوویں جیہڑا نا واپس جانا پینا سانوں۔ او گائز، فائنلی جیہڑا نا ایہہ ای لبھیاں نیں بس، ہے نا؟ تے نال ایہہ کی بھابی اتے پایا نیں؟ ایہہ دیسی گھی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے نال بابا جی دو مچھیاں، چس ای کرائی تی اے جوانا۔ تے میری گل سن، چٹنی تے بہتی لوا کے لیا یار، پر ہاں، تھوڑا جلدی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ ہن گائز نال کھانے آں، دیسی گھیو دے اپر، کمال اے۔ ایہہ ٹرائی کرنے آں، تہانوں دسنے آں تے کیسا اپنا ٹیسٹ اے ایہدا۔ ایہہ نرالا ریسٹورنٹ اے۔ ٹیسٹ بہت اچھا اے، سانوں پتہ ہوئے گا جیہڑے ویکھ رہے نیں۔ ہاں، بڑا مشہور اے ایہہ۔ بابے، مینوں تے مٹھا کوئی ٹھیک لگیا، باقی ہن تسیں جے کھاندے او تے تہانوں فیر بہتا ٹھیک لگے گا۔ ہاں۔ گائز، ہن اسیں ولّا دے دئیے، سحری نوں جیہڑا نا تھوڑا ای ٹائم رہ گیا۔ گائز، میرے منہ چ جیہڑے الفاظ نکلے سن، میں واپس لینا۔ ٹیسٹ واقعی بہت اچھا اے تے بہترین اے۔ تسیں وی ٹرائی کرو تے جیہڑے جیہڑے ساڈی ویڈیو ویکھدے پئے نیں، اوہ تے ضرور آ کے ٹرائی کرن نا۔ تے ساڈی ویڈیو وکھا کے نا تے تہانوں ککھ نہیں ایتھوں لبھنا ہے، ڈسکاؤنٹ کوئی نہیں لبھنی۔ اسیں ایڈے وڈے یوٹیوبر کوئی نہیں ہوئے۔ تے تسیں وی دیکھو تے نال باقیاں دے نال وی شیئر کرو تے آپ وی ٹرائی کرو تے بچیاں نوں وی ٹرائی کرواؤ۔ تے بہت تگڑی قسم the test ہے۔ ایہدے نال ہی سانوں اجازت دیو۔ نویں دن نویں ولاگ دے نال فیر ملاقات ہوئے گی۔ اللہ حافظ۔